مینوں بندے دے نال بھی بڑیاں محبتاں نے، اس واسطے کہ میں تے او ذات ہاں جڑی کہنی ہاں میرے بندے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم۔ اللہ دا قرآن ہے میرے معزز سامعین، ہن تے ماہ مقدس شروع ہو گیا ہے، گھر گھر جو تلاوت قرآن دیاں آوازاں آ رہی نے، ہر گھر دے اندر اماں بھی بیٹھے قرآن پڑھ دیے، بابا جی بھی بیٹھے قرآن پڑھ دینے، بچے بھی بیٹھے قرآن پڑھ دینے، بچیاں بھی بیٹھیاں قرآن پڑھ دیا نے۔ میں ایک چودھری صاحب نو پوچھیا، چودھری صاحب آج کل تے تلاوتاں شروع ہو گئی نے، کہنے لگے حضرت صاحب اس واسطے کہ ماہ رمضان آ گیا ہے۔ میں کہ چودھری صاحب یہ قرآن صرف روزیاں واسطے نہیں اتریا، یہ 12 مہینیاں واسطے اتریا ہے، یہ 24 گھنٹے واسطے اتریا ہے۔ اس قرآن نو اپنا اوڑھنا بچھونا بنا لا، صبح اٹھدا ہے قرآن پڑھیا کر، راتے سوندا ہے قرآن پڑھیا کر، دکان تے بیٹھا ہے قرآن پڑھیا کر، گلی دے اندر ٹریا جا رہے ہیں قرآن پڑھیا کر۔ چودھری صاحب کہندے نے فاروقی صاحب ملے گا کہ اللہ رب العزت دا بار محبوب اعلان کر دے، آقا فرماتے نے میری امت قرآن پڑھنا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم انا خاتم النبیین لا نبی بعدی۔ او کما قال علیہ الصلاة والسلام توحید کی امانت سینوں میں ہے ہمارے، توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا نام و نشان ہمارا، باطل سے دبنے والے اے آسمان نہیں ہم، باطل سے دبنے والے اے آسمان نہیں ہم، 100 بار کر چکا ہے تو امتحان ہمارا۔ یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ بابا سے بلند درود پاک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ میرے انتہائی واجب الاحترام قابل قدر سامعین، دوستوں، بزرگوں، عزیز بھائیوں، خالق کائنات دا فضل اور دی رحمت ہے، اس ذات عالی نے اپنا کرم اور فضل فرمایا، ساڑھی زندگی دے اندر ایک دفعہ پھر ماہ مقدس ماہ رمضان المبارک آ گیا، جنت دے دروازے کھل گئے، جہنم دے دروازے بند ہو گئے۔ میرے رب دی رحمت امت محمدیہ دے اوپر بارش دی طرح برس رہی ہے۔ خوش قسمت نے وہ مسلمان
جڑے اس بارش نو بڑی محبت دے نال بڑی کوشش دے نال اپنے دامن دے اندر سمیٹتے نظر آ رہے ہیں۔ رمضان المبارک دا پہلا جمعہ ہے، حسب وعدہ اللہ رب العزت دی توحید اور ساری کائنات دا مشکل کشا کون ہے؟ صرف اور صرف میرے اللہ دی ذات ہے۔ اور تاجدار انبیاء، خاتم النبیین، آمنہ دے لال عبداللہ دے در یتیم، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے چند معروضات پیش کروں گا۔ جمعۃ المبارک دا وقت بڑا ہی مختصر ہوتا ہے، لیکن کوشش یہی ہوتی ہے کہ اہل ایمان دے سامنے او گفتگو کیتی جائے جیڑی نبی تلی گفتگو ہوئے، ہر صاحب ایمان نو سمجھ بھی آ جائے، اور جس وقت سمجھ آ گئی تے میرا اللہ عمل دی بھی توفیق عطا فرما دے دے۔ میرے معزز سامعین، رب العالمین اس کائنات دے صرف اور صرف الہ اور مشکل کشا نہیں، ایمان والے کلمہ پڑھتے نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اور ہر نماز دے اندر اہل ایمان کھڑے ہو کے اللہ دی بارگاہ دے اندر ایک وعدہ تے ایک عہد کرتے نظر آتے نے۔ کی عہد کرتے نے؟ مولا کریم ایاک نعبد، یا اللہ تو سانو اپنی بارگاہ دے اندر کھڑا کیتا ہے، ہاتھ بھی صحیح سلامت عطا فرمائے نے، پیر بھی صحیح سلامت عطا فرمائے نے، اکھیاں بھی صحیح سلامت عطا فرمائیاں نے، زبان بھی صحیح سلامت عطا فرمائی ہے، سر تو لے کے پیراں تک پورے دا پورا وجود صحیح سلامت عطا فرمایا ہے۔ اے میرے مالک کائنات، ایسی حالت دے اندر میں تیری بارگاہ دے اندر یہی اقرار کردا، اے میرے مولا ایاک نعبد، ربا جدوں تک زندگی رہے گی عبادت بھی صرف تیری کراں گا، و ایاک نستعین، تے مدد بھی صرف اور صرف تیری بارگاہ چمکدا نظر آؤں۔ میرے معزز سامعین، کیسا منظر ہوئے گا جدوں ایمان والا بندہ رب دے دربار دے اندر کھڑا ہو گئی کوئی اقرار کر دے، اے میرے مولا کریم عبادت میں تیری کرنی ہے۔ میرے معزز سامعین، ہن اسی اس مقام تے آ کے ذرا کلمے دا موازنہ کریے نا، اسی ذرا ویکھیے تے صحیح نا، ایمان والا اپنی زبان تو اقرار کر دے لا الہ الا اللہ، اے میرے مولا تیرے تو علاوہ میرا الہ کوئی نہیں، میرا معبود کوئی نہیں، نہیں اگر انج کہاں دے بیجا نہیں ہوئے گا۔ ایمان والا اپنی زبان تو جڑا اقرار کر دے ربا تیرے تو علاوہ میرا معبود کوئی نہیں، اے زمانہ صرف معبود نہیں بلکہ اگر انج کہاں دے بیجا نہیں ہوئے گا، ایمان والا اپنی زبان تو اقرار کر دے اے میرے مولا کریم تیرے تو علاوہ میرا مشکل کشا کوئی نہیں، تیرے تو علاوہ میرا حاجت روا کوئی نہیں، تیرے تو علاوہ میرا مختار کل کوئی نہیں، تیرے تو علاوہ میری بگڑی بنانا والا کوئی نہیں، تیرے تو علاوہ مینوں تیاں تے پتر دین والا اور کوئی نہیں، تیرے تو علاوہ میریاں بیڑیاں نو بننے لان والا اور کوئی نہیں۔ اے میرے مولا کریم کائنات دے
اندر میں چلدا پھردا جدوں تک تیرا حکم نہیں ہوندا میں انہاں پیراں دے نال چل کے مسجد بھی نہیں جا سکدا اے میرے مولا کریم اے جڑیاں تو مینوں اکھیاں عطا کیتیاں نے اگر تیرا آرڈر نہ ہوئے اے بند اکھیاں نو تیرے تو علاوہ کھولن والا کوئی نہیں اے میرے مولا کریم میں اس چیز دا بھی اقرار کردا اے میرے مشکل کشا اے میرے حاجت روا اگر میری زبان میں منہ بند کر لواں جدوں تک تیرا آرڈر نہ ہوئے انہاں لبانوں کھولن والا بھی اور کوئی نہیں اے زبان اگر میں دے نال گفتگو شروع کردا اے میرے مالک کائنات جدوں تک تیرا آرڈر نہ آوے اے میری بند زبان کھول بھی نہیں سکتی اے گفتگو تے بھی ادوں قادر ہوئے گی جدوں تیرا آرڈر ہوئے گا اے میرے ہاتھ نے میرے مالک کائنات اگر انہوں تو بند کر دیں ساری کائنات مل کے ایک انگلی نو بھی کھول نہیں سکتی اس واسطے پتہ چل گیا الہ دا معنی صرف معبود نے الہ دا معنی مشکل کشا بھی ہے الہ دا معنی حاجت روا بھی ہے الہ دا معنی مختار کل بھی ہے الہ دا معنی ہر ایک دی ہر جات سنن والا بھی ہے الہ دا معنی ہر ایک نو او دی حیثیت تو پڑھ کے عطا کرن والا بھی ہے اللہ اکبر کبیرہ میرے معزز سامین ماہ مقدس رمضان المبارک دا پہلا جمعہ اللہ رب العزت فرماتے ہیں اے میرے بندیو آ جاؤ نا میری بارگاہ دے اندر آ جاؤ نا میرے دربار دے اندر دنیا دے اندر بندہ چل دائے کوئی بندہ چل دائے لاہور چلا جان دائے جا کے داتا صاحب دعاواں پیا کر رہے کوئی چل دائے پاک وطن شریف چلا جاندہ ہے جا کے اس مقام تے دعاواں کر دے کوئی چل دے حضرت سلطان باؤ دے دربار تے جا کے دعاواں پیا کر دے کوئی سکی سرور ٹریا جاندہ نظر آ رہے میں کہ مولا کریم اے سادہ لو مسلمان رمضان المبارک دے مہینے دے اندر تیرے نال واضح تے چٹی ننگی گل کرنا چاہتے نے اللہ فرمان دینے چاہتے کی نے میں کہ یا اللہ چاہتے نے اسی کسی اور مقام تے نہیں جانا چاہتے ربا اسی تیرے درد سوالی بڑھنا چاہتے ہیں اللہ فرماتے نے تے کوئی مشکل کام کوئی نہیں ربا تو سانو ملے گا کتھے یا اللہ تیرا سرنامہ کی ہے ربا تیرا ایڈریس کی ہے الہ العالمین ساٹھی ملاقات تیرے نال کس مقام تے ہو سکتی ہے اللہ فرماتے نے کتنا سادہ جہا سوال ہے میرا بندہ میرے نال کر رہے ہیں حالانکہ میرے بندے نو اینا نہیں پتا میں تے او ذاتا جیڑی میں اپنے بندے دے بڑا قریب بیٹھا میں کہ یا اللہ تیری قربت دا پتا کیویں چلے گا اللہ فرماتے نے میرا قرآن کھولے گا تینوں میرا سرنامہ پتا چل جائے گا میرا کلام کھولے گا تینوں میرا ایڈریس مل جائے گا میرا قرآن کھولے گا تینوں میری ذات دا پتا چل جائے گا یا اللہ تیرا کلام مقدس اعلان کی کر دے اللہ فرماتے نے اے میرے بندے میں تے او ذاتا جڑی تیری شارنگ تو بھی نیڑے بیٹھی ہوئی مینوں بلان والا تے بننا میرے نال گلاں کرن والا تے بننا میرے سامنے ہاتھ پھیلان والا تے بننا میرے سامنے اپنے دستراز کرن والا تے بننا ربا پھر ملے گا کہ اللہ فرماتے نے میرے کولوں تو جس انداز نال منگے گا جس طریقے دے نال منگے گا جس حساب نال منگے گا تو میرے کولوں تھوڑا منگے گا میں تینوں زیادہ دیتا نظر آواں گا ویکھنا ذرا انبیاء علیہ السلام دی ذات نو ویکھنا اے کون نے انہاں نو دنیا آمنہ دا لال کہندی ہے انہاں نو دنیا عبداللہ دا در یتیم کہندی ہے انہاں نو دنیا عائشہ دا سرتاج کہندی ہے انہاں نو دنیا ابو بکر عمر عثمان و علی دا یار کہندی ہے نہیں نہیں شالیمار دے مسلمانہ انہاں نو دنیا اس امت دا آقا کہندی ہے کنے
خوش قسمت ہو تساں جنہاں نو رب نے اپنا یار ہی دے چھڑیا جنہاں نو رب نے اپنا محبوب ہی دے چھڑیا جنہاں نو رب نے اپنا پیارا ہی دے چھڑیا آج دنیا دے اندر تو کسے کولوں او دا یار منگے او کہندا ہے میرے کولوں مال لے لا دے دواں گا دولت منگدا ہے دے دواں گا پیسہ منگدا ہے دے دواں گا سونا چاندی دے ٹھیر منگدا ہے دے دواں گا تو کہ نہیں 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 مینوں تیرا یار چاہیے وہ کہندا ہے میں یار نہیں دے سکدا میں کیا رب آخر وجہ کی ہے اللہ فرماندے نے مینوں اپنے محبوب نال بڑا پیار ہے لیکن مینوں بندے دے نال بھی بڑیاں محبتاں نے اس واسطے کہ میں تے او ذات ہاں جڑی کہنی ہاں میرے بندے یا ایھا الناس ربکم الذی خلقکم اللہ دا قرآن ہے میرے معزز سامعین ہن تے ماہ مقدس شروع ہو گیا ہے گھر گھر جو تلاوت قرآن دیاں آوازاں آ رہیاں نے ہر گھر دے اندر اماں بھی بیٹھے قرآن پڑھ دیے بابا جی بھی بیٹھے قرآن پڑھ دے نے بچے بھی بیٹھے قرآن پڑھ دے نے بچیاں بھی بیٹھیاں قرآن پڑھ دیاں نے میں ایک چودھری صاحب نو پوچھیا چودھری صاحب آج کل تے تلاوتاں شروع ہو گئیاں نے کہنے لگے حضرت صاحب اس واسطے کہ ماہ رمضان آ گیا ہے میں کہ چودھری صاحب یہ قرآن صرف روزیاں واسطے نہیں اتریا یہ تے 12 مہینیاں واسطے اتریا ہے یہ تے 24 گھنٹے واسطے اتریا ہے اس قرآن نو اپنا اوڑھنا بچھونا بنا لا صبح اٹھدا ہے قرآن پڑھیا کر راتے سوندا ہے قرآن پڑھیا کر دکان تے بیٹھا ہے قرآن پڑھیا کر گلی دے اندر ٹریا جا رہے ہیں قرآن پڑھیا کر چودھری صاحب کہندے نے فاروقی صاحب ملے گا کہ اللہ رب العزت دا بار محبوب اعلان کر دے آقا فرماندے نے میری امت قرآن پڑھنا تہاڈا کام ہے مالک تہاڈے واسطے رزق دے خزانے کھول دے گا آج ہر بندہ کہندا ہے رزق دی کمی نظر آندی ہے مال تے دولت دی کمی نظر آندی ہے روپے تے پیسے دی کمی نظر آندی ہے میں کہ میاں انج نہ آکھیا کر اس مالک نے تینوں بڑا عطا کیتا ہے اے سر تو لے کے پیراں تک اے پورے دا پورا وجود اللہ نے تینوں بغیر منگیاں عطا کیتا ہے اکھاں دی نظر تینوں بغیر منگن تو عطا کیتی ہے اے میرے امتی پریشان نہ ہویا کر میں عرض کر رہا سے دوسری طرف چلا گیا اللہ رب العزت دے پاک محبوب فرماندے نے میں کیا یا اللہ اس امت نو تو اپنا محبوب کیوں دے چھڑیا ہے اللہ فرماندے نے کیوں نہ دیندا اس واسطے کہ اے او بندہ ہے جنوں میں اپنے الوہیت والے ہتھاں نال بنایا ہے اللہ نے آسمان بنائے کون کہہ کے رب نے زمینہ بنائیاں کون کہہ کے اللہ نے شجر بنائے کون کہہ کے رب نے حجر بنائے کون کہہ کے اللہ رب العزت نے کائنات دا ذرہ ذرہ بنایا کون کہہ کے لیکن جدوں واری حضرت انسان دیا دیئے جدوں واری اس بندے دیا دیئے جدوں واری رب دی اس مخلوق دیا دیئے اللہ فرماتے نے لما خلق تو بیدیا اے میرے بندے تیریاں اکھیاں میں اپنے الوہیت والے ہتھاں نال بنائیاں نے تیرے لب میں اپنے ہتھاں نال بنائے نے تیری زبان میں اپنے ہتھاں نال بنائی ہے تیری پیشانی میں اپنے ہتھاں نال بنائی ہے تیرے ہاتھ میں اپنے ہتھاں نال بنائے نے تیرا دل میں اپنے ہتھاں نال بنایا ہے میں کیا یا اللہ اے شالیمار دے مسلمان تیری بارگاہ تو سوال کر رہے نے ربا کیڑی لوڑ سی تینوں اس بندے نو اپنے ہاتھاں نال بنان دے اللہ فرماندے نے کیوں نہ بناندا میں کیا اے میرے بندے اے زبان میں اپنے
ہتھاں نال بنان لگا اے نال گریا داری صرف میرے سامنے کریا کرے اے اکھیاں میں تیریاں اپنے ہتھاں نال بنا رہا انہاں نو صرف اور صرف میرے سامنے رلایا کرے اے ہتھاں نو میں اپنے ہتھاں نال بنا رہا اے نال صرف اور صرف تو میری ذات کو لو منگیا کرے اے پیر میں تیرے اپنے ہتھاں نال بنائے نے اے نال طواف کرن دا ویلا وے تے صرف بیت اللہ دا کرے در در جا کے نا تو اپنے ہتھاں نو پھیلاندا پھیرے ہر جگہ جا کے انہیں آکھیاں نو نہ رلائیں ہر مقام تے جا کے انہیں ہتھاں نو نہ پھیلائیں اے میرے بندے اندر وڑ کے ہولی ہولی میں نو پکار لے اگر اللہ اکبر کر رب نہیں کہندا سپیکر لا کے میں نو کہا یا اللہ میں نو رزق دے اللہ فرمان دے نے ادھی رات جدو سارے ستے ہوں پھر تو آ جیا کر یا اللہ سارے ستے ہوئے نے تو کتھے ملے گا اللہ فرمان دے نے اے میرے بندے آواز دینا تیرا کام میں اس آواز دے لبیک کہہ کے جو تو منگے گا عطا کرنا تیرے مشکل کشادہ کام ہے وہ نہیں بندہ جڑا 100 سال پکارتا رہا کی کہندا رہا یا سنم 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 ایک دنوں دی آنکھ لگ گئی اونگ لگی تے زبان جو نکل دے یا سمد اللہ اکبر کبیرہ جدو یا سمد نکلیا روایات دے اندر آندے اللہ رب العزت فرمان دینے لبیک یا عبدی ہاں میرے بندے مانگ کی مانگ دائیں فرشتے بیٹھے نے فرشتے کہندے نے الہ العالمین ایڈی وے ہولیاں پیڑا لی کیڑی گلے ربا 90 سال نہیں 100 برے ہو گئے نے وہ کہندے یا سنم یا سنم یا سنم یا سنم الہ العالمین آج جو نو گئی تے پھول کے ہو دے زبان جو تیرا نا نکل گیا ہے اللہ فرماتے نے انہیں آنکھیں کی ہے آنکھیں انہیں ایک آئے یا سمد اے بے نیاز تینوں پوچھن والا کوئی نہیں اللہ رب العزت دی بارگاہ دے اندر جملہ کیا ہے فرشتے عرض کرتے نے ربا انہیں پھول کے آنکھیں ہے توجہ کرنا ذرا حاجی صاحب حکیم صاحب کیسا منظر ہوئے گا جب رب العالمین اپنے فرشتیاں نو کہہ رہے ہوں گے اللہ رب العزت فرمان دینے او فرشتیوں اگر آج میں اس بندے دی آواز دے لبیک نہ آکھاں پھر سمد سنم تے سمد دے اندر فرق کی رہے گا سمد سنم انہوں کہندے نے جنہوں تسی پکار دے رہو تو اڈی آواز نو نہ سنے سمد انہوں کہندے نے بھول کے پکارنا تیرا کام میں جی جی آکھنا دا کام میں ہلے بھی تسی کہندے ہو اللہ کے دیاں سندا ہے کئی بندے مایوس ہو جاندے نے اللہ فرماندے نے اے میرے بندے مایوس نہ ہویا کر اس واسطے کہ میں تیرا مالک ہوں اللہ اکبر کبیرہ سجدہ اس واسطے میں عرض کرنا جانا اللہ رب العزت فرماندے نے اے میرے بندے آ میرے دربار دے اندر اللہ دا قرآن ہے اللہ فرماندے نے یا ایوہ الناس عبدو او بندے دے پترو ذرا آ جاؤ نا عبادت کرو نا ربا کے دے عبادت کریے فرمایا عبدو ربکم اپنے رب دے عبادت کرو رب کے نو کہندے نے رب پیدا کرنے والے نو کہندے نے پھر اسے تے میرے رب نے بس نہیں کیتے یا اللہ تیری عبادت کیوں کریے خالق کائنات فرمان دے نے ربکم الذی خلقکم اے میرے بندے تو میری عبادت کر اس واسطے کہ تینوں پیدا کرنے والا میں اج باپ کہندا پت میں تینوں جمیا ماں کہندی میں تینوں جمیا اللہ فرماندے نے اے میرے بندے
تینوں کائنات چ بھیجن والا تیرا رب ہے۔ کون ہے؟ اللہ۔ کون ہے؟ محبت نال آکھو، جن نے پیسے چاہیے نے اونی محبت نال آکھو ماشاءاللہ ہیں، پیسے دی کمی نہیں ہونی چاہیے، کہہ دو سبحان اللہ، ضرور اللہ دے گا۔ اللہ فرماندے نے اے میرے بندے میرے خزانیاں دے منہ کھل گئے نے، منگن والا بن آ صحیح میرے کول۔ ہن تسی کہو گے حضرت صاحب نظر تے کوئی نہیں آندا، او سجنوں سخیاں کولو جا کے پوچھو، جیڑے اودے نال سودا کردے نے نا او کدی بھوکے نہیں مرے۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ سودا کہدے نال کردے سن؟ اللہ نال۔ اپنا مال رب دے راہ چ دیندے سی، فرماندے سن مینوں پتہ ہی نہیں لگدا کدھروں آندا ہے، میں اسی طرح رب دے بارگاہ چ اسی طرح بندا چلیا جانا۔ اس واسطے میرے معزز سامعین اللہ فرماندے نے اے میرے بندے تینوں پیدا کرنے والا کون ہے؟ او بولو تے صحیح، پیدا کرنے والا کون ہے؟ اللہ فرماندے نے پیدا میں کیتا ہے۔ رب نے صرف عبادت تے کوئی گل آکھی، اے میرے بندے میں تینوں پیدا کیتا ہے، اس واسطے تیرا حق بندا ہے کہ سجدہ کینوں کرنا ہے، چکنا کدے سامنے، ہاتھ کدے سامنے پھیلانے، اکھیاں کدے سامنے رلانیاں، طواف کس مقام دا کرنا ہے؟ بیت اللہ دا۔ کتھے دا کرنا ہے؟ بیت اللہ دا۔ اس واسطے رب العالمین فرماندے نے اے میرے بندے ایک گل تسلیم کر لا، اپنے دل چ بٹھا لا کہ تیرا مشکل کشا کون ہے؟ اللہ۔ اور ساڈا آخری نبی اور رسول کون ہے؟ محمد رسول۔ سوچ کے بولیا کرو، دیکھیا کرو ذرا ہے حضرت محمد صلی اللہ علیہ وسلم حضور نو رب نے اپنا آخری نبی بنایا، فرمایا سونیا تیرے تے میں نبوت ختم کر چھڑی ہے۔ ما کان محمد علی احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ سونیا میں رب کلا تو نبی کلا، میرے محبوب تیرے تو بعد اگر کوئی نبوت دا دعویٰ کرے گا وہ لانتی قادیانی تے ہو سکتا ہے، اللہ دا نبی نہیں ہو سکتا۔ میں کہ یا اللہ تو اپنے محبوب تے ختم نبوت کیوں نبوت ختم کر چھڑی؟ اللہ فرماتے نے کیوں نہ کردا؟ اس واسطے کہ کائنات دے اندر آمینہ جیسی اماں بھی کوئی نظر نہیں آندی، عبداللہ جیسا ابا بھی کوئی نظر نہیں آندا، اور ابو بکر جیسا یار بھی کوئی نظر نہیں آندا، عائشہ صدیقہ جیسی زوجہ محترمہ بھی کوئی نظر نہیں آندی، اور اس امت ورگی امت بھی کوئی نظر نہیں آندی۔ اس واسطے میں کیا سونیا میں تینوں آخری نبی بنایا ہے، تیرے اوپر میں نبوت ختم کر چھڑی ہے۔ اے کلام مقدس اے قرآن بھی میں رب نے آخری بنا کے دنیا تے بے چھڑیا ہے۔ میں کہ یا اللہ انہاں مسلمانوں کے میں سمجھ آئے گی۔ اللہ فرماتے نے ذرا ویکھتے صحیح نا، میں آدم نو کائنات دے اندر بے دیا، امت نو کلمہ دے چھڑیا، لا الہ الا اللہ آدم شفیع اللہ، حضرت نوح آدم ثانی نو بے دیا، لا الہ الا اللہ نوح نجی اللہ، حضرت ابراہیم نو بے دیا، فرمایا لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، حضرت موسیٰ علیہ السلام نو بے دیا، فرمایا لا الہ الا اللہ موسیٰ روح اللہ موسیٰ کلیم اللہ، حضرت عیسیٰ دیواری آئے، اللہ رب العزت فرماندے نے لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ، لیکن جدواری میرے محبوب دی آنی ہے، رب دے لاڈلے پیغمبر دی آنی ہے۔ اللہ فرماندے نے سونیا ہون میں گل مکان لگا، اے میرے محبوب میں گل ختم کرن لگا، اے میرے محبوب
میں کائنات نو ایک مسیحا دین لگا، اے میرے پیغمبر میں کائنات نو ایک رہبر دین لگا، یا اللہ اس سے پھر کی ہوئے گا؟ اللہ فرماتے نے میں اینڈ کرن لگا، آخری مقام آ گیا ہے، آخری مقام آیا، میرے محبوب نو کلمہ دے چھڑیا، فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سونیا ہونے تو اگے نبی کوئی نہیں، میں تینوں اپنا آخری نبی تے رسول بنا کے بیچ رہے ہیں۔ یا اللہ ان کی ہوئے گا؟ فرمایا قیامت آ سکتی ہے، دوسرا نبی نہیں آ سکتا، اس واسطے کہ میرے محبوب دی امت سب امتوں تو افضل، میرے پیغمبر سارے نبیوں دے امام، اے امت ساری امتوں دے امام، اور فرمایا اے امت اگر کوئی عمل کرے گی میں انہوں اتنا عطا کرانگا۔ یا اللہ کتنا عطا کرانگا؟ فرمایا کدی یہ دے واسطے میں ماہ رمضان لے آمانگا، اور کدی رمضان دے اندر شب قدر لے آمانگا۔ دیکھو نا رمضان شروع ہو گیا، پہلی رات آ گئی، اللہ رب العزت فرما دینے جہنم دے بوئے بند کر دے ہو، تو انہوں خوشی نہیں ہوئی میرا خیال؟ محبت نہ لاکھو ذرا، اور جہنم دے دروازے بند ہو گئے، اے مولویاں دیاں گلہ نہیں، اے میرے مصطفیٰ دا فرمان ہے، رب کہندہ ہے بند کر دیو جہنم دے دروازے، جنت دے دروازے کھول دیو، سارے ہی کھول دیو۔ اللہ اکبر کبیرہ، ایڈا شفیق رب کوئی نظر آندہ ہے؟ آج تجھے کسی دروازے ایک باری جاندے ہو، دو باری جاندے ہو، چار باری جاندے ہو، پھر بندہ پھر کہندہ ہے چلیے یار، وہ کہندہ ہے یار ہر باری جانے ہیں کی ہے ان ہور کنہ کے جانا ہے؟ تو مسجد جو تسی روز آندے ہو، کدی کسی نے کیا ہو یار ہون مسیطے کی کن جانا؟ کہہ دے سبحان، کیوں؟ اے اللہ دا دربار ہے، یہ تیرا بکندہ ہے 24 گھنٹے آ، 12 مہینے آ، تینوں ڈکڑ والا کوئی نہیں۔ یا اللہ کیوں نہیں؟ فرمایا جی ایتھے نہیں آنا تے ہور کتھے جانا ہے؟ اس واسطے فرمایا جنت دے دروازے کھول دیو، یا اللہ کھل گئے، فرشتے کہندے نے مولا کریم خیر ہے، اللہ فرماندے نے تو انہوں نہیں پتا میرے ایمان والے روزے رکھن لگے نے تو میں رب انہوں ڈائریکٹ ہی جنت چ داخل کر دوں گا۔ اللہ اکبر کبیرہ، فرمایا ایسے تے بس نہیں، فرض پڑھ، یا اللہ کی دیں گا؟ فرمایا ایک پڑھیں گا 70 عطا کروں گا۔ یا اللہ بس؟ فرمایا نہیں نہیں، سنت پڑھ، نفل پڑھ، فرضاں دے برابر عطا کروں گا۔ 1 روپیہ میرے راستے دے، یا اللہ ایک دا ہی ثواب، فرمایا 700 دا ثواب دماغا۔ آج تو کسی نو دے 50 روپیے، انہوں کیا 100 دے دے بدلے چھو دے گا، وہ کہے گا تیرا دماغ ٹھیک نہیں ہے، اس واسطے 50 دے بدلے 50 ہی ملنے نے نا، لیکن او رب ہے جڑا کہندہ بندیا ایک دے میں 700 عطا کروں گا۔ ایک رمضان دی برکت، اور فرمایا تو کسی دا روزہ کھلوا، پاما مولوی صاحب دا کھلا دے، کہہ دے سبحان اللہ، وہ نہ کھلائے ہو چلو کہہ تو دیو نا، بے شک مولوی صاحب دا کھلا دے، چودھری صاحب دا کھلا دے، حاجی صاحب دا کھلا دے، قاری صاحب دا کھلا دے، کھلا تو صحیح، یا اللہ دیں گا کی؟ اللہ فرماندے نے میرے محبوب علیہ السلام نے فرمایا ضروری نہیں تو کسٹرڈ بنا کے روزہ کھلانا ہے، ضروری نہیں تو مرغا پکا کے کھلانا ہے، ضروری نہیں تو بکرا کھلانا ہے، ضروری نہیں تو جناب کوئی خاص قسم کی ڈش پکانی ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا تو پانی دے نال کھجور دے نال کھلا تے صحیح نا، آقا ملے گا کی؟ فرمایا روزہ تو رکھے ہے، اللہ رب العزت جدوں تو کسی دا روزہ کھلائے گا تیرے روزے دا بھی تینوں ثواب ملے گا، او دے روزے دا بھی تینوں ہی ثواب مل جائے گا، اور فرمایا جیڑا ہوتا روزہ ہے ہوتا انہوں بھی ملے گا لیکن تینوں بھی ملے گا۔ ایک صحابی رسول قربان نبی دے صحابہ تو اللہ رب العزت نے کیسی فراست عطا فرمائی، صحابی رسول عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
اسی تے انہیں جوگے نہیں، اسی تے مناسب ہاں، اس واسطے کسی دا روزہ نہیں کھلا سکتے۔ آقا فرماندے نے قربان محبوب دی محبت تو، حضور فرماندے نے لسی دے گھٹ دے نال ہی روزہ کھلانا تیرا کام ہے، اللہ تینوں پھر بھی اُنّا ہی ثواب عطا فرما دے گا۔ میرے معزز سامعین، اس واسطے اسی آئیے صحیح ادھر نو، رولا ہے ساڑھے آن دا، اسی آندے نہیں، اسی ودا کے چلے جانے ہیں۔ اللہ فرماندے نے اے میرے بندے مینوں نہ ودایا کر، اس واسطے کہ قیامت کے دن تیرے واسطے اوکھا ہو جائے گا۔ میرے محبوب علیہ السلام دی محبت دل چ رکھ، آقا ملے گا کہ فرمایا میں آمینہ دے چن نو اپنا آخری نبی بنا چھڑے۔ محبت نہ رکھو ذرا گل موبائل۔ اللہ رب العزت فرما دینے وَخَاتَمَ النَّبِيِّينَ، اے میرے محبوب میں تینوں اپنا آخری نبی بنایا ہے، آخری پیغمبر بنایا ہے۔ یا اللہ او دی وجہ کی ہے، اللہ فرما دینے کیوں نہ بناندہ، کائنات دے اندر میرے محبوب جیسا محبوب نظر نہیں آندہ۔ یا اللہ او دی وجہ کی ہے، اللہ فرما دینے میرے قرآن نو ویکھنا، میرے پیغمبر دے چہرے دا ذکر آیا، میں والضحا کہہ چھڑیا، میرے نبی دیاں زلفاں دا ذکر آیا، میں واللیل اذا سجا کہہ چھڑیا، میرے پیغمبر دے سینے اطہر دا تذکر آیا، میں علم نشرح لک صدرک کہہ چھڑیا، میرے پیغمبر دے حسن دا تذکر آیا، میں ما زاغ البصر وما طغى کہہ چھڑیا، میرے پیغمبر دے شہر دا تذکر آیا، لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد کہہ چھڑیا، میرے پیغمبر دے ابو بکر دا تذکر آیا، میں والذین معه کہہ چھڑیا، میرے نبی دے عمر دا تذکر آیا، اشداء علی الکفار کہہ چھڑیا، میرے نبی دے صحابی عثمان غنی دا تذکر آیا، رحماء بینہم کہہ چھڑیا، مولا علی دا تذکر آیا، تراہم رکان سجدہ کہہ چھڑیا، میرے پیغمبر دی جماعت دا تذکر آیا، رضی اللہ عنہم ورضوا عنہ کہہ چھڑیا، اس امت محمدیہ دا تذکر آیا، اللہ نے پورا قرآن اس امت حق دے اندر نازل کر چھڑیا۔ اللہ فرماتے نے پھر میں کیوں نہ گواہ، کائنات دے اندر میرے جیسا رب کوئی نظر نہیں آندہ، محمد جیسا نبی نظر کوئی نہیں آندہ۔ اسے واسطے رب نے فیصلہ کر چھڑیا، اللہ فرماتے نے سونیا میں تیرے سر تے ختم نبوت دا تاج پہناواں گا، اور پھر کسی نو تڑپ کے کہنا گیا سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، منہ سے جو وہ بولتا ارے قرآن وہ تقریر ہے، ارے حسن مصطفیٰ کو دیکھ کر سوچتی ہے یہ دنیا، وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے۔ اللہ نے میرے مصطفیٰ نو آخری نبی بنایا اور بنا کے امت نو کہہ چھڑیا میں تو انو آخری امت بنا چھڑیا ہے، لیکن یاد رکھنا آئے سارے تو آخر دے اندر ہو، لیکن یاد رکھنا قیامت دا دن ہوئے گا، آدم علیہ السلام بھی کھڑے ہونگے، موسیٰ جیسے کلیم پیغمبر اللہ دے عرش دا پایا پکڑ کے جانگے، ربا میں نو صرف اور صرف اپنی فکر ہے، ایسے عالم دے اندر حضرت ابراہیم بھی کھڑے ہونگے، حضرت موسیٰ تے عیسیٰ بھی کھڑے ہونگے، ایسے عالم دے اندر خالق کائنات فرمانگے، اللہ فرمانگے سونیا آجا نظر آ، میرے پاک پیغمبر اپنا سر اقدس رب دے دربار دے اندر میدان محشر دے اندر رکھ کے کھڑے ہونگے، اور ایسے عالم دے اندر اللہ رب العزت فرمانگے میرے محبوب اپنا رخ انور تے اٹھانا، سونیا اپنی پیشانی تے اٹھانا، اے میرے محبوب تو دنیا دے اندر پیشانی نو بڑا جھکایا ہے، اے میرے محبوب تیری پیشانی تے نشانات پہ گئے نے، اے دے
बावजूद सोनिया अज माशर दे मैदान दे अंदर अज फिर तू अपना सर अकदस मेरी बारगाह दे अंदर चुका के बैठा। ए मेरे पैगंबर उठा के सही ना मेरे रब दी जुबान चो जुमला निकलेगा, ए मेरे महबूब साल तोता सोनिया मंगना तेरा काम में, तेरी चोली नू भरना तेरे रब दा काम में। आज उम्मत मोहम्मदिया आज उम्मत रिवायात में खो गए, अरे हकीकत खुराफात में खो गए। आज से गैरां दे दरवाजे ते झुकदे नजर आने, रब तो इलावा गैर नो मुश्किल कुशा कहंदे नजर आने। अल्लाह फरमांदे ने हले भी वेला है, मैं तेनू दोबारा रमजान दा महीना अता कर छड़िया है। आजा मेरी बारगाह दे अंदर जरा मेरे मुस्तफा नु वेखना। आज माशर दे मैदान दे अंदर सर रब दे बारगाह च रखिया होया है। अल्लाह फरमांदे ने साल सोनिया मांगते सही ना, आज मंगना तेरा काम में, अता करना मेरा काम में। मेरे पैगंबर माशर दे मैदान च भी केनू पुकार रहे ने, बोलो केनू पुकार दे ने? अल्लाह फरमांदे ने साल सोनिया मांग। अल्लाह अकबर कबीर। तोता मंगना तेरा काम में, देना मेरा काम में। देन वाला कौन है? धियां कौन देंदा है? पुत्र कौन देंदा है? एक एक कौन देंदा है? जोड़ा जोड़ा कौन देंदा है? ए बाहरले मुल्क 6 पुत्र रब ने इकट्ठे ही दे छड़े। कह दियो ओ जिन्हां दे औलाद नहीं, मालिक कायनात उन्हां नूं औलादे नूरीना अता फरमा। रब्बा जिन्हां नूं दित्ती है या अल्लाह उन्हां नूं संभालण दी भी तौफीक अता फरमा, उन्हां नूं संभलन दी भी तौफीक अता फरमा। है आज की खालिक कायनात फरमांदे ने सोनिया मांग। तवज्जो बस गल मेरी खत्म हो गई, टाइम भी खत्म हो गया। 1-2 मिनट दोगे? बोलो परेशान नहीं होना। मस्जिद अल्लाह दा घर है, इत्थे खुदा दी कसम इन्नी रहमत वरन रही है कि तुसी सोच भी नहीं सकते। कह दियो बाहर जाके ना कि मौलवियां दी गल्लां ने, मौलवियां दी गल्लां नहीं, मेरे मुस्तफा दा फरमान है। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह फरमाते ने साल सोनिया मांग। तो मेरे नबी ने की मंगया? मेरे आका ने नहीं किया रब्बा ए हसन हुसैन नू बख्श दे, ए फातिमा नू बख्श दे, या अल्लाह आयशा नू बख्श दे। अल्लाह फरमाते ने मेरे रब मेरी गुनाहगार उम्मत नू बख्श दे। नहीं कही सुभान अल्लाह। अल्लाहु अकबर कबीरा। हाजी साहब हुण की करिए थे? क़यामत दा दिन माशर दा मैदान अज अपनी अपनी पई होवे ना, पाकिस्तान इंडिया दी जंग लगी ना ते हर बंदा परेशान सी। हैं हर बंदा हर एक नूं अपनी अपनी पई हुई सी। लेकिन वेख जरा क़यामत दा दिन, लेकिन मेरे मुस्तफा नू अपनी ते अपनी औलाद दी नहीं, अपनी उम्मत दी पई हुई है। अल्लाह फरमाते ने मेरे रब, आका फरमाते ने मेरे रब ए उम्मत जिहड़ी है ना, ए जदों तक जन्नत च नहीं जाती, मैं मुहम्मद उदों तक जन्नत च नहीं जावांगा। इस तो बढ़ के और तुसां की चाहते हो? खत्मे नबुव्वत दा ताज रब ने एवें नहीं दिता। अल्लाह नू पता सी बड़ी कायनात हले मैं बनानी है, ते उन्हां नू बख्शण वास्ते मूसा दी दुआ नहीं चलनी, मुहम्मद दी दुआ चलनी है। इस वास्ते फरमाया मेरे महबूब मैं तेनू खत्मे नबुव्वत दा ताज दिते। या अल्लाह क्यों दिते? अल्लाह फरमाते ने वकानू अहक्का बिहा व अहलहा। सोनिया मैनू पता सी एदा तू ही अहल है, एदा तू ही हकदार है। इस वास्ते मेरे महबूब मैं तेनू अता कर छड़िया है। मैं कह या अल्लाह इस उम्मत दा की बनेगा? अल्लाह फरमाते ने मैं आज माशर दा मैदान है, मैं कहांगा सोनिया अपने रुखे अनवर नू उठा। आका रुखे अनवर उठाणगे, अल्लाह रब्बुल इज्जत फरमाणगे मेरे महबूब मंग की मंगदे? आका रज करनगे या अल्लाह ए मेरी जिहड़ी उम्मत है ना, इहदे जिहड़े गुनाहगार रह गए ने ना जन्नत च जाण दो, उन्हां नू जन्नत च भेज। अल्लाह फरमाणगे सोनिया फिर तू राजी है? ते अल्लाह रब्बुल इज्जत दे इस फरमान ते आका कहणगे मौला मैं तेरी रजा ते राजी हां, और सारी उम्मत जन्नत च चली जाएगी इंशाअल्लाह। कह दो इंशाअल्लाह, कह दो इंशाअल्लाह। ओदे वास्ते नमाज़ां कितनियां पढ़नियां ने?
روزے کنے رکھنے نے؟ ایک بندہ کہنا 20 کہہ دو سبحان اللہ 20 نہیں رکھنے 30 رکھنے نے اے ہن گاں حلال کمیٹی تے ماشاءاللہ ہیں کہ 30 رکھنے نے کہ 29 رکھنے نے لیکن میرے معزز سامعین آخر دے اندر صرف اتنا کہاں گا اے تراویاں نے نا کوئی کہندا ہے 20 کوئی کہندا ہے 8 میں کہنا چل یار تو 8 ہی پڑھ رب دی بارگاہ چ پڑھنی ہے نا تو بھی پڑھ اللہ دی بارگاہ چ پڑھنی ہے نا کوئی بندہ کہندا ایتھے ہاتھ بنو تو نماز نہیں ہوندی کوئی کہندا ایتھے بنو پھر نہیں ہوندی کوئی کہندا ایتھے بن لو پھر نہیں ہوندی میں کہا بھائی او دے سامنے جدوں تو کھڑا ہو گیا نا چلو جس طرح بھی کھلوتا ہے وہ جانن والا ہے اگر ایتھے بننے نے نا تو وہ ایتھے آپ ہی لے آئے گا چل نماز تے پڑھنا اس واسطے کسی نو یہ نہ کیا کر ایدی مسجد چ نماز نہیں ہوندی او دی مسجد چ نماز نہیں ہوندی اللہ فرماندے نے تو کچی زمین تے سر رکھ کے پڑھ میں اوتھے ہی قبول کر لواں گا یہ تے پھر مسجد ہے تے پھر اللہ دا گھر ہے تے پھر رب دا دربار بن گئے اللہ فرماندے نے میں جتھے چاہواں دربار لا لواں لیکن میرے بندے تو میری بارگاہ چ آن والا بن اس واسطے اللہ دی بارگاہ چ یہ دعا ہے مالک کائنات تو اگر سانو روزے عطا فرمائے نے نا تے ربا ادا احترام کرن دی بھی توفیق عطا فرما وآخر دعوانا